جناب کہ ڈی سی کدی تاں خیر دلاسیاں دی جھولی آس دی تاݨ کے آؤناں۔ تے تیرے نال دا مینوں دسدا کوئی نہیں، ساری دنیا چھاݨ کے آؤناں۔ تے مینوں کملا سمجھ کے تاک نہ دے، او تیری شکل سیاݨ کے آؤناں۔ تیری اکھی دا مکنا تیس چھکیندا ہے، بھلا میں کوئی جاݨ کے آؤناں۔ جان کے میں لوڑ توں اس دے لب چمنے، اس ڳل وچ گھتنیاں باہیں چا۔ تے اس سائیں پاؤنا میرے سینے تے، میں منگنیاں ڈھیر دعائیں چا۔ جیو۔ تے میں ہسڑ کے آکھنا یا رب اکبر، او کائنات نوں روک اتھائیں چا۔ جداں اکھ کھلنی وت نال ہنجوں دے، اوہے دھونیاں سنجیاں جائیں چا۔ جیو رائے صاحب۔ جی رائے شفقت، کہ اساں جی جی کردیاں تھکنا نہ، انہاں نفرت ونڈدیاں وتنا۔ اساں پل چا بنھنے تعریفاں دے، انہاں جا جا بھنڈدیاں وتنا۔ جتی وانگوں انہاں بے قدراں دے، اساں پیراں وچ ہنڈدیاں وتنا۔ ربی ہتھ لگ ونجنا ساڈا ناصر شاہ، انہاں کپڑے چھنڈدیاں وتنا۔ جی رائے شفقت، کہ جنہاں نال رسائیاں کیتیاں نی، انہاں نال ہک واری لڑیا۔ گھت ثمر نوں ہول تے اچل چیتی، میرا چن دروازیوں واڑیا۔ میری سک دے کیچ دے راٹھ بلوچا، پراں اٹھ نفرت دے کاڑیا۔ رائے شفقت، لکھ وار ملوٹی ہوون دے، سنے جتیاں سیج تے چاڑھیا۔ جناب کہ بھلا سجن دوپہری کون ٹریندا اے پردیس دے اجڑ راہ تے، تے دل سینہ چیر کے باہر آ پوندا اے، پٹی کون بنھیندا اے ہاں تے۔ تے دھپ جانے شفقت میں جاناں، دھپ جانے شفقت میں جاناں، ضد چھوڑ قرآن دے ناں تے۔ او مینوں اکھی دے چھپر بناونے پئے گئے، تینوں بہوساں سجن چھاں تے۔ جیو رائے صاحب۔